کہ میرے اللہ، معاذ کو وہ فکر عطا کر، میرے اللہ، میرے الفاظ کو وہ فکر عطا کر، میری قسمت کو سنورنے کا قرینہ آئے۔ میرے اللہ، میرے الفاظ کو وہ فکر عطا کر، میری قسمت کو سنورنے کا قرینہ آئے، اور ایسا عاقب ہو تصور میں تغیر پیدا، آنکھیں موندوں تو نگاہوں میں مدینہ آئے۔ سائیں، ہک ہور شعر بطور ثواب کہ پروان پاک صحن میں چڑھتی رہی نماز۔ ہر بندے واسطے نہیں، مخصوص لوگاں واسطے۔ پروان پاک صحن میں چڑھتی رہی نماز، یوں جانب کرب و بلا بڑھتی رہی نماز۔ بہت شکریہ سائیں۔ پروان پاک صحن میں چڑھتی رہی نماز، یوں جانب کرب و بلا بڑھتی رہی نماز۔ اور توجہ کرنی ہے کہ حیرت زدہ ہے آج تک، حیرت زدہ ہے آج تک، حیرت زدہ ہے آج تک ساری عبادتیں، خنجر تلے حسین کو پڑتی رہی نماز۔ بہت شکریہ صاحب، بہت مہربانی صاحب۔ چونکہ شعراء the list کافی لمبی ہے، حاضری بطور صرف ہک ڈوہڑا میں محترم استاد الشعراء جناب عبدالرحمن صحرائی صاحب دی نذر کرساں۔ میرے ذہن وچ دو گلاں آئیاں۔ پہلی گل انہاں دا اک مصرع کہ افسوس رحمان تے دھپ ڈھل گئی، اور دوئی گل ایہہ ذہن وچ رہی کہ انہاں ہک پودا بڑی محنت نال پالیا۔ ایہہ دو گلاں میں ہک دوہڑے چ ایڈجسٹ کیتیاں۔ میں بھوانے دی باذوق عوام دی نذر، جنہاں نوں جناب عبدالرحمن صحرائی صاحب دی کمی محسوس ہوئی ہے۔ ہک مکان طور میں تہانوں مکان دے رہیا، تساں مکان جلدی ہے سائیں۔ کوئی شاعری دعویٰ نہیں سائیں۔ رو پمنا بلی ہوئی سیکن لگیاں، جنہاں شوق دی بالی ٹر گئے۔ بہت شکریہ، بہت شکریہ سائیں۔ رو پمنا بلی ہوئی سیکن لگیاں، جنہاں شوق دی بالی ٹر گئے، چھڑے آپ تاں نہیں گئے لگدیاں دے، نالے بخت مثالی ٹر گئے۔ چھڑے آپ تاں نہیں گئے لگدیاں دے، نالے بخت مثالی ٹر گئے۔ تے جنہاں کنڈ تے جھل کے دھپ غربت دی، جنہاں کنڈ تے جھل کے دھپ غربت دی، بوٹی صدق دی پالی ٹر گئے۔ او جداں چھاں تے بہن دا موسم آیا، اوداں باغ دے مالی ٹر گئے۔ بہت مہربانی، بہت مہربانی سائیں۔ استاد، میرے دادا استاد عبداللطیف شیدائی صاحب دا حکم کہ رو پمنا بچھڑا کچھ اس ادا سے کہ رت ہی بدل گئی، ایک شخص پورے شہر کو ویران۔ رو پمنا بلی ہوئی سیکن لگیاں، جنہاں شوق دی بالی ٹر گئے، او چھڑے آپ تاں نہیں گئے لگدیاں دے، نالے بخت مثالی ٹر گئے۔ تے جنہاں کنڈ تے جھل کے دھپ غربت دی، جنہاں کنڈ تے جھل کے دھپ غربت دی، بوٹی صدق دی پالی ٹر گئے، جداں چھاں تے بہن دا موسم آ